ہو گئے نے میرا ایتھے قریبی بھی کوئی نہیں رشتہ دار بھی کوئی نہیں اپنا بھی کوئی نہیں میرا کوئی منن والا بھی کوئی نہیں میں مال ویچ بیٹھا آج 3 دن ہو گئے نے میں جا کے جدن مال دیتا ہے اونٹ دیتے نے او دے کلو پیسے منگنا آیا پہلے دن انہیں آکھے صبح آویں پھر صبح گزری دوجے دن آویں پھر دوجا دن گزریا تیجے دن آویں آج تے میں نکر گیا ہے میں لوگوں نو پوچھ کے آیا آکھیا مکے دے لوگ جگیردار مکے دے امیر لوگ کتھے بینڈے نے مکے دے سردار کتھے بینڈے نے انہوں نے دسیا خانے کعبے دے کریم جڑیاں ٹولیاں چھوٹیاں چھوٹیاں بنیاں ہوئیاں نے او مکے دے سرداراں دیاں نے مکے دے جگیرداراں دیاں نے آنڈے میں اس واسطے تواڈے کول ابو لہب دی آیا میرا مسئلہ حل کرو انہاں آکھیا تو کدی کی اونٹ بیچے نے اچھا تینوں پیسے لے کے دینے او ابو لہب نے نہیں گل کیتی ہے او جڑا مسلمان وپاری بیچ کے مال آیا ہے انہیں آکھیا میں ابو جہل دی اندر ابو جہل مال دے بیٹھے اونٹ دے بیٹھے انہیں آکھیا انہاں ساریاں دی گردنا او جھک گئیاں نے آکھیا تے بہت بڑا ڈاکو ہے سب ڈاکوؤں دے سردار ہیں اساں تے پیسے دے کول نہیں لے کے دے سکدے او دے کول مال بے او تے بہت بڑا ڈاکو ہے انہاں نے سارا خانے کعبے دی لوکو دیوار ول کیتا ہے سونے نبی لوگوں پیارے نبی لوگوں اوتھے خانے کعبے دی دیوار دے قریب بیٹھ کے اللہ دا ذکر پہ کر دینے سونے نبی نو یاد سونے رب نو یاد پہ کر دینے انہوں نے اشارہ سونے نبی وال کیتا او نالے ہش دینے نالے تاریاں مار دینے آنڈ نہیں اس بندے کو لجا ایدہ مسئلہ تیرا حل کرائے گا لوگو توجہ چہنایا آنڈے ہی گل ہوئی ہے میں آکھیا منو توڑ دے بھی پینے نالے ہش دے بھی پینے نالے تاریاں بھی مار دینے آنڈا میں اگی دریا ہویا شاہ آستہ آستہ جا کے منو نشی پتہ سونے نبی نے منو نشی پتہ پیارے نبی نے منو نشی پتہ اللہ دے یار نے منو نشی پتہ اللہ دے محبوب نے منو نشی پتہ نبیان دی سردار نے آنڈا میں ڈر دیا سونے نبی دے قریب بیٹھ گیا آیا پیارے نبی دے قریب بیٹھ گیا آیا آنا دل وچ سوچنا آیا لوگوں میری آخری بات ہے آنڈا دل دے اندر سوچنا پہ آیا سونے نبی عبادت تو فارغ ہونے نے گل سنانا آیا پیارے نبی عبادت تو فارغ ہوئے نے آقا کریم نے جڑے جملے بولے نے بھائی ندیم صاحب توجہ چاہنا آیا سونے نبی نے آکھیا اے آن